نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم نون والقلم وما يسطرون ما أنت بنعمة ربك بمجنون وإن لك لأجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم عن عبد الله بن عمرو بن العاص رضی اللہ تعالی عنہما قال انہ رأى النبی صلی اللہ علیہ وسلم الموصوف فی التوراة ببعض صفته فی القرآن انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا حرزا للأمیین انت عبدی ورسولی سمیتک المتوکل لیس بفظ ولا غلیظ ولا سخاب فی الاسواق ولا یجزی بالسیئۃ السیئہ ولکن یعفو ویصفح جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا جدے اتے حضوری دی مور ہووے دلا ایسی حضوری دی چٹ ہو جا ملک الموت نہ لبے جان تیری مٹ کے تے ایسا انمٹ ہو جا سندہ روے عرشان دا جج تینو یوسف مسروری ایہو جئی رٹ ہو جا بن کے توڑ مدینے دے رستے آندی کملی والے دے بوئے تے فٹ ہو جا جس بات تے مور نہیں نبی دی اس بات دا لگدا ریٹ کوئی نہیں ہیڈ آفس ساڈا مکہ مدینہ اور کوئی دجا دنیا چ ساڈا اسٹیٹ کوئی نہیں اللہ دی ذات تو بعد اس جہان اندر نبی دی ذات تو ود کے کسے دا گریٹ کوئی نہیں نبی دی اطاعت بنا پسروری قیامت نو کھلنا جنت دا گیٹ کوئی نہیں تو صاحباب نے نماز عشاء تو لگ کے ہون تک جو کہ فجر قریب قریب جماعت دے بڑے بڑے نوجوان خطابہ اور علماء دے خطابات نو سنے اور بڑے ہی صبر دے نال تحمل دے نال تسی احباب تشریف فرماؤ اللہ اج دی رات نو لیکھے لا کے تھوڑے ساریاں دی کامیابی دا سبب اور ذریعہ بنائے بڑی ہمت ہے اور بڑی ہی بہادری ہے کہ اس گرمی اور حبس دے موسم دے اندر اللہ دی رضا دی خاطر نرم اور گرم بستر چھڑ کے بیٹھنا میریاں ماما بہنا بیٹیاں اور تسا احباب دا بیٹھنا یقیناً انشاءاللہ کامیابی دا سبب اور ذریعہ بنے گا میں قرآن پاک دیاں چند آیات پڑھیاں نے نبی علیہ السلام دی سیرت دا ایک پہلو ہے جنہوں اخلاق مصطفیٰ کیا جاندہ ہے
سیرت تے بے شمار کتاباں لکھیاں جا چکیاں نے، لکھ رہے نے 500 دے قریب کتب ہے جڑی نبی دی سیرت تے لکھی جا چکی ہے، لیکن دنیا دی کوئی قلم، دنیا دی کوئی زبان پیغمبر دی سیرت نو نہ بیان کر سکی ہے، نہ قلم لکھ سکی ہے۔ بر صغیر پاک و ہند دے اندر جڑی سیرت تے پہلی کتاب لکھی گئی او دا نام ہے رحمت للعالمین، اور وہ 3 حصیاں دے اندر ہے۔ مولانا قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ جنہاں نے مرزے دی کتاب دا جواب بھی لکھیا، ازالہ اوہام تے فتح اسلام دے نام مرزے نے 2 کتاباں لکھیاں، اور انہاں 2 کتاباں دا جواب حضرت قاضی سلیمان سلمان منصور پوری رحمت اللہ علیہ نے تائید اسلام لکھ کے دیتا۔ جنہ 2 کتاباں چونے کیا کہ میں عیسیٰ بن کے آیا، تو قاضی صاحب نے اپنی کتاب چ گل لکھی، قرب قیامت جن عیسیٰ نے آنا ہے انہیں دمشق دے اندر ایک مینار ہے، اس مینارے تے نزول ہونا ہے۔ ایک حدیث ہے کہ فرشتیاں دے پراں دے اتے ہاتھ رکھ کے آئے گا، اس طرح حضرت عیسیٰ دا نزول ہوئے۔ دوسری حدیث ہے آسمان تو سیڑھی لگے گی، حضرت عیسیٰ اترن گے، اور مومنین جڑے نے دمشق دے مینارے نہ سیڑھی لا کے حضرت عیسیٰ نو اتارن گے، اور حضرت عیسیٰ علیہ السلام آؤن گے۔ امام مہدی جنہ دا اصل نام محمد بن عبداللہ ہے، وہ مصلی امامت تے فجر دی نماز پڑھان واسطے کھڑے ہون گے۔ حضرت عیسیٰ علیہ السلام نو ویکھن گے، مصلی چھڈ کے پراں ہو جان گے، کہن گے تسی نبی ہو، تسی نماز پڑھاؤ، میں تھوڑے مگر پڑھنا چاہنا۔ حضرت عیسیٰ علیہ السلام کہن گے نماز تسی پڑھاؤ، آج میں نبی بن کے نہیں آیا بلکہ محمد دا امتی بن کے آیا۔ اور حضرت عیسیٰ علیہ السلام نے بارے چ قاضی صاحب نے کیا کہ میری بات سن لے مرزیا، تو آنا میں عیسیٰ بن کے آیا، تے حضرت عیسیٰ نے تے عرب دے اندر فوت ہونا ہے، جنازہ مسجد نبوی چ ہونا ہے، دفن روضہ رسول دے اندر جگہ موجود ہے جتے حضرت عیسیٰ علیہ السلام دی قبر بننی ہے۔ میری یہ پیشین گوئی ہے کہ نہ تو مکہ ویکھ سکے گا، نہ تو مدینہ ویکھ سکے گا، اور مرزا 10 سال زندہ رہا ہے، 10 سالاں چ نہ مکہ ویکھ سکیا نہ مدینہ ویکھ سکیا۔ تو لہذا حضرت عیسیٰ علیہ السلام دا نزول قرب قیامت ہونا ہے، اور انہاں 40 سال تک زندہ رہنا ہے، شادی کرنی ہے، اولاد ہونی ہے، یہ سارا کچھ احادیث کے اندر موجود ہے۔ تو قاضی صاحب نے کتاب لکھی تے وہ اندر لکھیا کہ جدے باپ دا نام عبداللہ ہوئے، ماں دا نام آمنہ ہوئے، دائیا دا نام حلیمہ ہوئے، جن نے عبودیت دے خون وچوں وجود پایا ہوئے، امن والی گود چ جنم لیا ہوئے، حلم والا دودھ پیتا ہوئے، انہوں محمد ہی کیا جا سکتا ہے اور کچھ نہیں کیا جا سکتا۔ اور اتنے بردبار میرے محبوب حلیم الطبع کہ جنہ دی سیرت دیاں گواہیاں اپنیاں نہیں بیگانیاں بھی دتیاں۔ سب تو پہلے تبلیغ دا آغاز کرن تو پہلے آپ نے کی فرمایا سی، حل وجدتمونی صادقا او کاذبا، مکے والے ہو منو سچا پایا جے جھوٹا،
ہن اگے اپنے نہیں، رشتہ داری چ اپنے نے، انج دشمن نے. تو کی کیا ما جربناک الا صدقا، تیرے اندر سچائی تو علاوہ کچھ ویکھیا ہی نہیں. یہ مطلب ہے جڑا خطیب ہے، مقرر ہے، او دا کردار صحیح ہونا ضروری ہے. خطیب دی سفید چادر تے کوئی داغ نہیں ہونا چاہیے. سب تو پہلے کردار، اور خطیب دی جنی اللہ دے نال یاری بہتی ہوئے گی، او دی بات لوکاں دے دلاں تے زیادہ اثر کرے گی. کیونکہ امام مالک رحمہم اللہ جدو موطا امام مالک لکھی نا، تے کہن لگے مدینے دے لوگوں قیامت تک بڑے موطے لکھے جان گے، لیکن جڑا میرا موطا ہے نا، میری موطا کتاب حدیث دیے دیتے زوال نہیں آئے گا. کیوں؟ میں دے اندر وہ حدیث نقل ہی نہیں کیتی جدے تے میں خود پہلے عمل کیتا نہیں. اور حضرت امام مالک رحمہم اللہ فرمایا کردے سن، آندے سن مدینے دے لوگوں ایک کو قرآن سی جڑا اوراق دی شکل چ موجود ہے، ایک کو قرآن سی جڑا مدینے دیاں گلیاں چ چلدا پھردا قرآن سی. اور نبی علیہ السلام دی سیرت اخلاق رب دا قرآن ہے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا نو کسے پوچھیا، ماں جی نبی دا اخلاق کی ہے؟ فرمایا اما تقرأ القرآن، کدی قرآن نہیں پڑھیا؟ فرمان لگا قرآن تے روز ہی پڑھنا. فرمایا کان خلقہ القرآن، پورے دا پورا قرآن نبی دا اخلاق کے، آقا دی سیرت نبی دا کردار ہے. حافظ ابن حجر مکی نے جدو آقا نے نبی علیہ السلام نے میرے ابو بکر دی گود چ سر رکھیا، فرمان لگے یفتح القرآن فی الرحل، ایویں لگدا ہی جویں ریل چ قرآن کھلے. حضرت انس آندے نے میں ٹوٹیاں والی جگہ دے کھڑا وضو کر کے، آخری ایام دے اندر پیغمبر نے اپنے حجرے دی باری دے پردے نو پراں کیتا، صدیق دی امامت ویکھ کے، صحابہ دا جمع غفیر ویکھ کے آقا مسکرائے. نبی دے مسکرانے تے نظر انس دی پئی. حضرت انس آندے نے نبی دا مسکرانا ایویں لگیا جویں قرآن دا ورق ہوندا ہے. ہن کائنات اتنا سونا نبی، اتنا مونا نبی کہ جدی مسکراہٹ دے تذکرے بھی صحابہ نے کیتے. کیتے دنیا چ کوئی ایسا مرزئی تے وکھاؤ جنہیں مرزے غلام احمد قادیانی کانے الو دے پٹھے دا تذکرہ کیتا ہوئے. دنیا دی کوئی خوبی ایسی نہیں جیڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے، تے دنیا دا کوئی گناہ ایسا نہیں جیڑا مرزے چ موجود نہ ہوئے. کوئی بدکاری، کوئی عیاری، کوئی فحاشی، کوئی گناہ ایسا نہیں جڑا مرزے چ موجود نہ ہوئے. ہاں یہ بات میں کہنا چاہنا، کوئی مرزئی سانو دا گناہ لکھ کے دے، وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے تو ہی مسلک اہل حدیث چھڑ دیا. جاؤ کوئی مرزئی دنیا دا، یہ اتھے ہی میں کہا نہیں ہے. میں کراچی بہت بڑی کانفرنس ہوئی ختم نبوت ہے، میں اتھے بھی یہ بات کہی، بڑے بڑے جلسے آج. میں کہا دنیا دا کوئی مرزئی منو مرزے دے گناہ لکھ کے دے، میں وہ دیاں کتاباں جو ثابت نہ کریے مسلک اہل حدیث چھڑ دیا. دنیا دا کوئی گناہ، کوئی بدکاری، کوئی عیاری ایسی نہیں جڑی مرزے چ موجود نہ ہوئے، تے دنیا دی کوئی خوبی ایسی نہیں جڑی آمینہ دے لال چ موجود نہ ہوئے. وہ خوبی نہیں جیڑی ساڈے محبوب چ موجود نہیں، اسی انہوں خوبی نہیں مندے، تے میں اس گناہ نو گناہ ہی نہیں مندہ جیڑا مرزے چ موجود نہ ہوئے. میں وہ خوبی نہیں مندہ جیڑی میرے سونے محمد صلی اللہ علیہ وسلم چ موجود نہ ہوئے،
میں دنیا دا وہ گناہ وہ بدکاری وہ عیاری نہیں منگتا جڑی مرزے غلام احمد کانے الو دے پٹھے چ موجود نہ ہوئے وہ گل نہیں سمجھ آن رہی سے کوئی تو نبی علیہ الصلوۃ والسلام نے سب تو پہلے اپنا کردار پیش کیتا ہے جواب آیا تیرے ورگا سچا ویکھیا ہی کوئی نہیں تے فرمایا مینوں سچا مانتے ہو ماننے ہاں میں کہاں کہ اے صفا پہاڑی دی بیک سائڈ تو کوئی لشکر حملہ کرنے والا ہے مان لو گے کہن لگے مان لیں گے فرمایا بغیر ویکھن تو جواب آیا ساڈیاں اکھاں دھوکھا کھا سکدیاں نے محمد تیری زبان جھوٹ نہیں بول سکتی فرمایا اینا ہی میرے تے اعتبار ہے تھانوں تے پھر میں کوئی گل کہاں گا وہی تسی مانی لینی ہے اے کرو جی گل کی ہے فرمایا قولوا لا الہ الا اللہ تفلحوا تملکون العرب والعجم مکے والے ہو لا الہ الا اللہ پڑھ لو تسی فلاح پا جاؤ گے عرب و عجم دے مالک بن جاؤ گے جدوں لا الہ دی آواز انہاں دے کنا نہ ٹکرائی ہے قرآن آندا ہے انہم کانوا اذا قیل لہم لا الہ الا اللہ یستکبرون ویقولون ائنا لتارکو آلہتنا لشاعر مجنون کہن لگے معاذ اللہ اس شاعر تے مجنون دے آنکھیں لگ کے اپنے 360 چھڑ دئیے اے دے ایک نو من لئیے یہ آندہ ہے میرا کلہ ہی سارا کچھ کری جاندہ ہے 360 جڑے نے کچھ نہیں کر دے سارے مل کے یہ دا کلہ ہی سارا کچھ کری جاندہ ہے وقال الکافرون ھذا ساحر کذاب اپنیاں زبانہ چو کہن لگ پہ تو تے جادوگر ہے تو تے جھوٹ ہے معاذ اللہ پہلو کی آندے سن تیرے ورگا سچا بولو تیرے ورگا صادق الامین کوئی نہیں تیرے ورگا سچا کوئی نہیں ہن کیڑی چیز ہے جنہ سچے تو انہاں کاذب جھوٹا کہنتے مجبور کر دیتا ہے میرے نبی دے رشتے دے لین دین دا رولا نہیں میرے نبی دے ووٹاں تے نوٹاں دا رولا نہیں کوئی زمین دا رولا نہیں کوئی چدراہت دا رولا نہیں کوئی کرسی دا رولا نہیں رولا کی ہے آجا الالہتا الہا واحدا ان ھذا لشیء عجاب یہ کڈی عجیب گل ہے کہ تیرے اینے چھڑیے تے تیرے ایک نو منیے اینے چھڑیے تے ایک نو منیے ہے ہی رولا ہے نا آج بھی کوئی آکھے نا مشکل کشا اللہ حاجت روا اللہ مختار کل اللہ گنج بخش اللہ بول دے نہیں رنج بخش اللہ لاجپال اللہ غریب نواز اللہ تو پتہ کی کہن گے وہابی ہے دے آنکھیں نہ لگی بول دے نہیں یہ دا مطلب وہابیاں دی بین دلیل ہے کہ ایکو رب نو ہی مشکل کشا ہے اللہ تیرا شکر ہے بول دے نہیں کائنات دیاں زبانہ سانو آندیاں نے وہابی جی اے وہابی نے اے نجدی نے اے غیر مقلد نے اے فلاں نے لیکن دنیا دی کوئی زبان آج تک سانو مشرک نہیں آکھ سکی آج تک کسے زبان نے مشرک نہیں آکھا کہ وہابی مشرک نے ہاں جی ساڈے تے شرک دا بھی الزام نہیں تے بدعت دا بھی الزام نہیں ای بدعت نو بھی چھتر مارنے آ تے شرک دے سر چ بھی چھتر مارنے آ جیڑا بندہ شرک و بدعت تو بیزار ہے آوازار ہے انہوں وہابی آندے نے ہاں جی اس واسطے قرآن کہہ رہا ہے کہ ایک نو رولا ہے یہ نا آجا الالہۃ الہا واحدا رولا کی قل هو اللہ احد اللہ الصمد
لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد. میں صدقے نبوت دا اعلان کر کے میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈان دی کھکر ہلائی. یہودی عیسائی ایرانی تورانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دیتے ہائے. پھڑو مارو مارو دہائی دہائی. یہ ساڑے علاوہ دا بے ادب جمعہ لئی پھر دا ایکو خدا دی خدائی. یہ نا کی کیا ہے موتی صاحب؟ لشاعر مجنون. اللہ نے جواب ان توہانی دینا میں دینا. جواب کنے رب نے کہا جواب میں دینا ہے. میری وجہ تو تھانوں شاعر مجنون آکھیا نا قذاب آکھیا جادوگر تے رب لگے جے جواب دینا. اللہ انہاں کی کیا ہے لشاعر مجنون. اللہ اتو آندے نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. نون سونیا منو دواد دی قسم ہے والقلم منو قلم دی قسم ہے. ما یسترون جڑی 17 بن کے لکھ دیئے ما انت بنعمت ربک بمجنون. اے آندے نے تو مجنون ہے. ساڑی قلم نے مجنون لکھیا بھی نہیں تے اسی مجنون آکھیا بھی نہیں. سونیا جڑے مجنون دے نے انہاں دیاں نیکیاں دے مول نہیں پیندے انہاں دیاں نیکیاں دے اجر نہیں مل دے. وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ اسی اجر اینا دیاں گے جڑا کدی مکے گا ہی نہیں. کیوں وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ. 8 ہجری چ نا جدو نبی علیہ السلام نے ارادہ کیتا نا کہ مکے دے چڑھائی کرنی ہے یہ شورا دا اجلاس مسجد نبوی چ ہویا تو جنہیں صحابہ سن موجود سن. ایک صحابی سن حضرت حاتب بن ابی بلتا. انہاں جسوسی دا لیٹر لکھ کے نا ایک بی بی نو دیتا کہ جا مکے چ لے جا تے فلاں فلاں چودھری انہوں جا کے دے دے بھئی صحابہ مکے تے حملہ کرنا لیں تیاری کر لو. یہ بڑا وڈا جرم ہے جاسوسی کرنا. ہاں جی بہت بڑا جرم ہے. بی بی لیٹر لے کے ایسا مدینیوں نکلی ہے تے آسمان تو جبریل آ جاندہ ہے. ہن قیامت آ جانی ہے جبریل نے وہی لے کے نہیں ہونا. یہ بھی ختم نبوت دی بڑی وڈی کڑی ہے. کہوں جی مفتی صاحب کیونکہ نبی علیہ السلام ایک ایمن سی مدینے دے اندر اے رضائی ماں سی. آقا ڈیلی عصر دی نماز پڑھ کے نو ملن جاندے سے. جدو آقا دنیا تو چلے گئے تے ابو بکر و عمر کہن لگے نبی دی اس سنت تے عملہ دعا کرنا ہے. پھر ابو بکر و عمر اس ماں نو ملن جاندے سے. تے ایک دن ویکھیا تے ماں جیڑی ہے رون ڈئی ہے تے میرے ابو بکر آندے نے اماں رونی کیوں ہے؟ فرمایا ابو بکر روندی اس وجہ تو نہیں آقا چلے گئے نے آج منو رون اس وجہ تو آیا ہے جدن دا سونا ٹر گیا ہے اس تو بعد جبریل مدینے چ آیا ہی نہیں. ہن قیامت آ جائے گی جبریل نے وہی لے کے او بولو وہی لے کے نہیں. کیوں نہیں آنا؟ کیونکہ قیامت آ سکتی ہے نواں نبی آ سکتا ہی نہیں.
میرے نبی دی نبوت آخری نبوت ہے، نبی دی کتاب قرآن آخری کتاب ہے، نبی دی امت آخری امت ہے، نبی دا دین آخری دین ہے، نبی دی شریعت آخری شریعت ہے، تے نبیاں دیاں مسیتاں دے وچوں مسجد نبوی آخری مسجد ہے۔ قیامت تک ان کسے نبی دی نوی مسجد نوی کتاب قرآن تو بعد بولو نہیں آنی، شریعت بھی نوی نہیں آنی، امت بھی نوی، اور تسی آخری امت ہو، تھوڑے تو بعد ان قیامت آ سکتی ہے، امت نہیں نوی آ سکتی۔ جبریل آئے نے آن کے آندے نے محبوب جی ایک بی بی تھوڑا جاسوسی دا رکا لے کے روضہ خاک ایک جگہ اتھے پہنچ گئی ہے تے اونوں جا کے پھڑو صحابہ نو پیجے ہے، حضرت علی گئے نے، حضرت اسود گئے نے، حضرت ابو مرسد گئے نے، حضرت زبیر گئے نے، 4 نبی دے صحابہ جاندے نے، حضرت علی آندے نے نبی دی زبان چینی صداقت ہے جتھوں دا جگہ دے پیر نے دسے ہے، اس بی بی نو نہ 1 انچ اگے پایا تے نہ 1 انچ پیچھے پایا۔ تے مرزے دے جھوٹاں دے پلندیاں دی لین ہی لگی ہے، وہ بول دے نہیں، ایڈے ایڈے وڈے جھوٹ بولدا ہی جڈا پسرور ہے، انہیں جھوٹ بولیا نا۔ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ کہنے لگا ہے دے والے اولاد نہیں ہو سکتی، یہ گل کیوں گئی پتا جے؟ پھر مولانا محی الدین لکھوی مولانا محمد حسین بٹالوی رحمت اللہ علیہ نے کیا پھر ساڑھے ایک عالم نے انہوں نے مبالغہ کر لیا، مبالغہ کرن تو بعد تو 10 دن زندہ رہ جائے میں مسئلہ کہل دی چڑھ دیا۔ 10 دن زندہ رہ جائے مسئلہ کہلے دی چڑھ دیا۔ مولانا محی الدین عبد الرحمن لکھوی رحمت اللہ علیہ نو پتہ لگا نا تو کہنے لگے محمد حسین انہوں ٹائم ہی تو 10 دن دا لمحہ دے چھڑیا، اس چول نو 2-3 دن دا ٹائم دینا انہیں دوسرے دن ہی پھڑک جانا سی۔ انہوں اس گل دا پتہ لگا، انہوں بڑا دکھ ہویا کنجر نو، انہیں کہا جی مولانا محی الدین عبد الرحمن لکھوی دے گھر اولاد نہیں ہو سکتی۔ کیوں جی؟ میرا ایک فرشتہ ٹیچی جڑا وہی لے کے ہوندا، انہیں کہا نہیں ہونی، منو وہی آئی۔ اللہ نے پھر بیٹا دیتا مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، مولانا معین الدین لکھوی رحمت اللہ علیہ دے باپ، یہ دادے سن۔ تو پتا جے مولانا محی الدین عبد الرحمن لکھوی نو موت کتے آئی ہے؟ مسجد نبوی دے اندر سجدے دی شکل جو فوت ہوئے نے۔ جیڑا نبی دی ختم نبوت دی پاسداری کردہ وہ دی موت بھی اچھی ہوتی ہے۔ مفتی صاحب دعا کر رہے سن تو میں پیچھے میری آنکھاں نم سن کہ اللہ نبی دے ختم نبوت دی چوکھر دی چوکیداری کر دیں اللہ موت آ جائے۔ نبی علیہ السلام نے فرمایا جڑا بندہ شہادت دی موت مانگدا ہے نا وہ شہید نہ بھی ہوئے تبھی موت بھی فوت ہوئے لیکن قیامت نو شہداء دی لسٹ اللہ نو شامل کر دے گا۔ اس واسطے موت منگیا کرو شہادت دی۔ کئیاں فیم کا آگے بہت ہی مر جانا ہے، کئیاں نے پوڈر پی کے مر جانا ہے، کئیاں نے ٹرک تھلے آگے مر جانا ہے، کسی نے شراب پی کے مر جانا ہے، کسی نے کچھ کر دیا مر جانا ہے۔ اس موت نالوں اچھی موت کیڑی ہے جڑی قرآن سنا دیا ہے تے نبی دی ختم نبوت دی چوکھر دی چوکیداری کر دیا ہے۔ ساڈے قاری عبد المتین اصغر صاحب دی ماشاءاللہ کیسی موت ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، آیت پڑھ دے ہی دنیا تو ٹر گئے۔ ہونی لوکو اہل حدیث ہو جو، اہل حدیث دی موت ویکھو۔ اللہ اللہ تو میں بات کر رہے ہیں مولانا محمد علی مدنی لکھوی رحمت اللہ علیہ، یہ بھی یونیورسٹی چ پڑھے نے، انہاں دی موت بھی اوتھے ہی آئی ہے، بھی بقیع چ دفن ہے۔
جدو یہ پیدا ہوئے نا تو انہاں کیا مرزیا پوری زندگی اور مرزیا تیرے جھوٹا ہونے واسطے میں ہی کافی ہاں اللہ نے منو بھیجیا تینوں جھوٹا کرنے واسطے رب نے پھر جھوٹا کیتا ہے کہ نہیں اور بھی بڑے بڑے انہیں جھوٹ مارے جھوٹا دی لین ہی لگی ہے لیکن جنہوں میں اپنا پیر تے رہبر نبی منیا او دا ایک جھوٹ بھی کمائی دا لال ثابت کرے وہ بولو تے صحیح میرے پیر دی زبان چو سچ نکلیا حق نکلیا پک نکلیا لا شک نکلیا ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن کسے ہور دا بیان چنگا لگ دائی نہیں دل نبی دے نظارے کولو رج دائی نہیں سونا ایہو جے جگ وچ لب دائی نہیں آکھے آپ خدا جبریل تجا میرے نبی نو لے آ فلک سج دائی نہیں آکھے آپ خدا جبریل تجا ساڑھے نبی نو لے آ فلک سجدہی نہیں کتے اللہ دے نے ستے رہن صدیق فاروق ہوری تو فلکاں تے آجا چپ کر کے براق تے چڑھ کے لیل اسرا اقصانو سجا جا چپ کر کے اقصا دے وچنے نشان گئی جو میں بنائے نے تیرے ویکھن لئی منہ چک چک کے ویندے سارے نبی دو کو رکھتا پڑا جا چپ کر گے اتھو مار پلاک برا کے اتے لہزے حفت وچ افلا کے اتے جتھے کوئی نبی آ سکیا نہیں اونا جگہ تے آجا چپ کر کے سدراتے چھڑ جبریل نو تے براک رنگ رنگیلے نو رف رف دے راکٹ وچ چڑھ کے باقی سفر مکا جا چپ کر کے تو عبد تے میں معبود تیرا تو ساجد تے میں مسجود تیرا میرے سامنے التحیاتو للہی دو کو بول سنا جا چپ کر کے حضرت مولانا یوسف پسروری صاحب اللہ واللو جبریل نو حکم ہویا ایسے وقت زمین دی طرف دا جا آکھی جا کے تے میرے محبوب نو تو ساڑی الفتان دا آکے مل پا جا نالے ستا آسمانہ دی سیر کر جا نالے اپنی دس دسا جا ساڑی سن سنا جا چھتی جا جبریل نہ دیر لاویں لے کے میرے محبوب نو انج آ جا او جبریل تو جاندہ نہیں کڑیاں سخت ہندیاں نے انتظار دیاں دل دے باہر اندر ٹھاٹھا مار اٹھیاں آج الفتاں اس دلدار دیاں آج جبریل ویکھیا ویچ حجری حضور آرام فرما رہے نے اکھا نیند ویچ نے جاگ دا دل اے پر تار دل دور پچا رہے نے اوے پیران وال کھلو کے جبریل سونا چال پران دی مار جگا رہے نے ادب نال جگا کے عرض کی تی تھوانو باری تالا بلا رہے نے
ملک سارے تک دینی راہ تیرا حورا طالب نے سب دیدار دیاں وچ دربار خدا دے ہو رہیاں نے انتظاریاں آپ سرکار دیاں وہی کولوں پیغام سلام سن کے آپ رب دا شکر بجان لگے نکلے حجریوں باہر الحمد پڑھ دے نال شوق دے وضو فرمان لگے وضو کر کے حضور جب باہر نکلے شولے حسن دے دور تک جان لگے مل کے سارے انوریاں اشکوں کے شانہ ویخ کے میری سرکار دیاں آج دی رات وچ منیاں جانیاں نے گلاں ساریاں سب دلدار دیاں ختم نبوت ختم نبوت صحابہ علیہ بات ملک سب مبارکاں آخرے میں پورا پھل عقیدت دے وار دیاں 70,000 پردہ تے اللہ کی آندے نے نیت دیر تو سی صد کے خوش کرنا میں تے دسیا کسے نو جوڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی آج کہہ دے ایتھے کسے قسم دی آج موڑ کوئی نہیں جو دل اندر آؤندائی صاف صاف کہہ دے کسے قسم دی آج ایتھے موڑ کوئی نہیں جو دل ہاں جتھے کسے قسم دی آج موڑ کوئی نہیں اللہ اکبر ہر وقت ہے ساڑیاں رحمتاں دا جو کچھ منگ نہیں منگ لے آج تھوڑ کوئی نہیں نون والقلم وما یسترون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونَ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ حضرت علی آندے نے بی بی تیرے کو جاسوسی دا رکھے دے دے کہنے لگی کوئی نہیں ہے سامان ویکھ لو سامان ویکھیا کوئی نہ نکلیا ابو مرشد آندے نے رکا کوئی نہیں علی آندے نے ابو مرشد یہ بی بی جھوٹی ہو سکتی ہے جنہیں سانو بھیجیا او دی زبان غلط نہیں ہو سکتی جہان غلط ہو سکتا ہے محمد دی زبان غلط نہیں ہو سکتی بی بی رکا دے دے نہیں تے تیرے کپڑے اتاراں گا بی بی کہنے لگی منہ پرا نو کرو نا سر دیاں میڈیاں جو رکا کٹ کے دیتا تے مدینے لے کے آئے نا مسجد نبوی چ قرآن مچ جاندا ہے حاتب بن ابی بلتا منافق ہو گیا کوئی آندہ مرتد ہو گیا مدینے مسجد نبوی جدو قرآن مچیا حضرت حاتب بن ابی بلتا اٹھ پیندے نے آندے نے محبوب جی فیصلہ صادر کرن تو پہلے میری گل بھی سن لو نہ میں مرتد ہویا نہ منافق ہویا وہاں میرے رشتہ دار مکے دے اندر بچے سن مکے دے اندر اونا دی محبت جا کے مرکا لکھ چکے وہاں حضرت عمر کہیں نے محبوب جی دی کوئی گل قابل قبول نہیں اشارہ کرو دی گردن اتار دیاں آقا فرماندے نے عمر کیویں دیاں گلاں پیا کرنا تینوں پتہ نہیں حاتم بن ابی بلتا بدری صحابی ہے تے بدریاں نو رب نے آسمان تو چانک کے کیا سی اے مالو بما شئتم قد غفرت لکم اوے بدریو آج تو بعد جدی جویں تے مرضی عمل کرو میں تھانو ہمیشہ واسطے معاف کر چھڑے آئے جدو رب نے معاف کیتا عمر ہی کون ہے انہوں سزا دین والے تے نالے عمر چنگی ماڑی سجنا کولو نکیاں نکیاں گلاں تیاری شان مصطفیٰ تاجدار ختم نبوت شیر پنجاب مولانا محمد یوسف پسروری صاحب مفتی کفایت اللہ شاکر صاحب اور جاگ دے ہی ہو نا تُہی تے انج جاگن لے ہو جو میں 9 بجے نے
ادھر چنگی ماڑی سجنا کولو کئی واری ہو جاندی یار یاران دے گلے نہیں کر دے اصل پریت جنان دی چھوٹیاں چھوٹیاں گلاں تو یاریاں نہ توڑیا کر تے یار یاراں دے کام آؤندے نے بول دے نے یار تے جیڑا ویلے سر کام نہ آئے وقت ننگ جاندا ہے گل یاد رہ جاندی ہے وہ ویکھو نا ایک بلبل سی نا انہوں مالی ماردا سی روڑا وہ دجے پاسے پھر تے بلبل نے کی کیا دشت وچ جا کے کراں گی گزر میں لہن نہیں میں ایتھے سیاد رہندی ہوندا مالیا احسان تیرا گو میں قید رہندی یا آزاد رہندی غرض کسے دی نہیں اڑی رہندی ویلا ننگ جاندا گل یاد رہندی اس واسطے میرے بھائیو مومن بندہ جیڑا بندہ بندے دا دارو ہوندا ہے اگر کسے تے مشکل آ جائے تے او دے کام آنا ہے اگر یاراں کولوں کمیاں کوتاہیاں ہو جان تے در گزر کرنا ہے عمرے تے جیڑا حاتب تے بدری صحابی ہے اینوں تے اللہ نے معاف کر چھڈیا ہے اسی کون ہاں اینوں سزاواں دین والے میرے آقا نے مکے تے حملہ کیتا ہے تے مکے والے جیڑے نے جدوں میرے نبی پاک مکے چ داخل ہوندے نے پئے ایک صحابی آندا الیوم یوم الملحمہ اج کافراں دے کوشش کرن دا دن ہے تے میرے پیغمبر دے کان پاک چ آواز پیندی ہے تے آقا صحابی دے کندھے تے ہاتھ رکھ کے آندے نے او گل سن لے الیوم یوم المرحمہ اج تے رحم کرن دا دن ہے اج انہاں کو بدلے لین دا دن نہیں محبوب جی انہاں بڑا ستایا مکے والیاں نے انہاں بڑے ساڈے تے ظلم کیتے نے بڑیاں سختیاں کیتیاں نے آقا فرماندے نے لکھاں سختیاں کیتیاں نے آج انہاں تے صلہ رحمی کیتی جائے گی میرے پیغمبر نے فرمایا اسرا مکے تو باری نے آقا فرماندے نے میرے صحابیوں گل سن لو جڑا اگے لگ کے دوڑ پے انہوں کچھ نہیں جے کہنا جڑا اپنے گھر وڑ جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا ابو سفیان دے گھر ٹر جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا حکیم بن حزام دے کر چلا جائے انہوں کچھ نہیں جے کہنا جڑا حرم چ چلا جائے انہوں کچھ نہیں جے کہنا بیبیاں نو کچھ نہیں کہنا بچیاں نو کچھ نہیں کہنا ہائے مزدوراں نو کچھ نہیں کہنا بابیاں نو کچھ نہیں کہنا بیماراں نو کچھ نہیں کہنا معذوراں نو کچھ نہیں کہنا تے میرے عمر آندے نے محبوب جی سیدھی طرح کہہ دیو کسے نو بھی کچھ نہیں کہنا پھر آکھنا کنوں ہے باقی رہ کنا گیا جنوں کہنا ہے وہ دے باوجود بھی نا 2000 قیدی بنا کے حرم دے سین چلے اندے ہاتھ کڑیاں لگیاں نے پگاں بنیاں نے تے جتھے آج بیت اللہ دا دروازہ ہے ادو بھی دروازہ اتھے ہی سی تے میرے آقا دروازے چڑھے نا تے ایسا دعا پاسے ہاتھ پائے تاج خطبہ کتوں لگا شروع ہون لا الہ الا اللہ وحدہ انجز وحدہ ونصر عبدہ وہزم الاحزاب وحدہ ایک ایک لفظ تو لکھا من سونا ہوئے تو لکھ کے لاجو آقا دا نہیں ہوتا تے آقا فرماندے نے مکے والیو تھوڑا ایک ایک ظلم منو یاد ہے کتے تسا میرے گل چ کپڑے پا کے وٹ دیتے منو وہ بھی یاد ہے کتے تسا میرے تے اوجریاں رکھیاں منو وہ بھی یاد ہے کتے تسا منو شیب ابی طالب دی کوٹری چ بند کیتا 28 سال تک میں درختاں دے پتے کھا کھا کے گزارا کر دے رہے منو وہ بھی یاد ہے
کتے تسا میریاں جوان بیٹیاں نو طلاقاں دتیاں مینوں او وی یاد ہے کتے تسا میرے بلال دیاں لتاں چ رسے پا کے مکے دیاں گلیاں چ کھچیا مینوں او وی یاد ہے کتے تسا میری زنیرہ دیاں اکھاں چ گرم سلائیاں کر کے پھیر دتیاں مکے والیو اینا درو دیواراں چوں مینوں زنیرہ دیاں چیخاں اج وی سنائی دے رہیاں نے کتے تسا میری سمیہ نو دو اونٹا نہ بن کے جسم دو ٹکرے کر دیتا مینوں او وی یاد ہے کتے تسا میرے خبیب نو مکے دے چوک چ سولی تے ٹنگیا مینوں او وی یاد ہے اگر میں چاواں تے اج مکے دی اٹ نہ اٹ وجا دیاں پر مینوں دسو میں تھوڑے نال اج سلوک کی کراں اگوں آندے نے انت کریم ابنو کریم ابنو کریم تو تے کریم باپ دا کریم بیٹا ہے میرے نبی دی رحمت دا سمندر ٹھار چا گیا تے آقا فرماندے نے انتم الطلقاء لا تسریب علیکم اليوم مکے والےو جویں یوسف نے بھراواں نو معاف کیتا سی جاؤ میں محمد نے اج تھانوں معاف کر چھڈیا ہے اے جڑا 2000 کھڑا ہے جدوں معافی دا اعلان ہویا ہے تے 2000 ہی پڑھ لیندا وانا شہد اللہ الہ الا اللہ وحدہ لا شریک لہ وانا شہد ان محمدا عبدہ ورسولہ اور کیوں نہ پڑھ دے پسرور والے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ میرے آقا نا بیت اللہ دی دیوار نہ ٹیک لا کے بیٹھے نے تے ایک قیدی آ جاندا ہے اے دا نام واشی ہے اے واشی کون ہے جنہیں نبی دے چاچے امیر حمزہ نو شہید کیتا ہے جدوں نبی دے یار نو پھڑ کے لے آئے میرے آقا سدھے ہو کے بہ جاندے نے آقا فرماندے نے واشی کلمہ بعد چ سنب تینوں پڑھاواں گا پہلو مینوں میرے چاچے امیر حمزہ دی داستان تے سنا اس واشی نے چاچے امیر حمزہ دی داستان شہادت شروع کر دیتی ہے تے میرے آقا دیاں رو رو کے ہچکیاں بھج جاندیاں نے نبی دی داڑھی تر ہو جاندی ہے آقا فرماندے نے او واشی میں کلمہ تینوں پڑھا دینا وا صحابی بھی تو بن گیا ہے لیکن میری آنکھاں دے سامنے نہ آئی مینوں چاچا امیر حمزہ یاد آئے گا ایک اور آیا اے نبی دی بیٹی دا قاتل ہے اے دا نام حبار بن اسود ہے میرے پیغمبر دے سامنے آؤندا تے بیٹی زینب یاد آ جاندی ہے کوئی ایک دکھ ہے کوئی ایک زخم ہے میں نبی دے کیڑے کیڑے زخم دا تذکرہ کرا لیکن ہر میدان دے اندر میں اپنے پیغمبر نو حلیم التبا پایا ہے حلیم بلکہ پوری کائنات دے حلیمہ دا سردار پایا ہے آقا نے انہوں بھی کلمہ پڑھایا ہے یہ بھی مسلمان فرمایا تو بھی میری آنکھاں دے سامنے نہ آئی ایک ہو رہا ہے ہائے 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 فرمایا اینا بلال بلال کتھے ہوئے جی اللہ رسول فرمایا بلال آج بیت اللہ دی چھت تے چڑھ جاتے اذان کہہ دے بلال آندے نے میں جو چھت تے چڑھیا نا سامنے بازاراں چ نظر پئی تے منوں امیہ دیاں ماراں یاد آ گئی جنہ بازاراں چ امیہ منوں مار دسی کدی کولیاں تے لٹاندا سی کدی ڈانگا نہ ماردا سی بلال دی مار ویکھ کے میرے صدیق بھی کم گئے تے جا کے آندے نے محبوب جی آج میں بلال نو مار پیندی ویکھیے میرے کولوں رہا نہیں گیا
تے آقا فرماندے نے ابو بکر جا بلال نو کئی آہد ہولی کہہ لیا کر. تے جدو ابو بکر نے جا کے سنیا دیتا ہے تیرے محبوب آندے نے آہد ہولی کیا کر. تے بلال آندے نے ابو بکر میرے محبوب نو جا کے کہہ دیا جے پہلو اچھی کہن دی عادت نہیں سی پاڑی. میرے بھائی بلال نے اذان کہیے بیت اللہ دی چھت تے بلال آندے نے امیہ دے سارے ظلم ہی اج بھول گئے. تے میرے آقا نا ایتھوں نکلدے نے تے حنین وال پھیرا وج جاندا ہے. ایتھے بھی مال غنیمت بڑا ملیا ہے تے نبی علیہ السلام نے سارا مال غنیمت جڑے مکے دے نویں مسلمان ہوئے نے انہاں نو دے دیتا ہے. تے صحابہ آپس دے اندر کی آندے نے لو مرن نو اسی نال پکھا کٹن نو اسی نال تے اج مال دین دی واری آئی ہے تے نبی نے اپنے پچھلیاں نو دے چھڑیا ہے. آسمان تو جبریل آ جاندا ہے. غزوہ حنین دا باپ امام بخاری نے صحیح بخاری چ بنیا ہے تے جبریل آن کے آندا سونیا جن پتوں پہ تکیہ تھا وہی پتے ہوا دینے لگے. آقا فرماندے نے او میرے صحابیو تسی کنگال سو میری وجہ تو اللہ نے تھانو غنی کیتا ہے. تسی گمراہ سو میری وجہ تو اللہ نے ہدایت دیتی ہے. تسی آپس دشمن سو میری وجہ تو اللہ نے پیار پا تے ہن تسی مینوں آکھو نا جدو تو مدینے آیا اساں تینوں رہن واسطے تھاں کو نہیں سی دیندا اساں تینوں رہن واسطے جگہ دتی. یہ کیڑا لیڈر ایویں آندا ہے اینوں لیڈر آندے جے. تے صحابہ نو کیا ہن بول دے نہیں سونیا بولن جوگا چھڈیا ہی نہیں جے. تے ہن لگی جے نال مرم پٹی وی ہون او کی ہے الا ترزون کیا تھی راضی نہیں مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا لال لے جاؤ. آئے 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 او مکے والے مالو منال لے جان تسی آمینہ دا تے کیڑے ویلے منو شیخ القرآن یاد آئے 100 وار اسی ہاں راضی تے کریے شکر ربانا ساڈی ونڈ محمد آئے صلی اللہ علیہ وسلم تے سرور دعا جہانا لوگ کرانو لے کر جاون دنیا دا مال خزانہ اسی کرانو لے کر جائیے حسن حسین دنانا لوگ کرانو لے کر جاون اٹھ بکریاں گائی اسی کرانو لے کر جائیے حوض کوثر دا سائی لوکاں دی دولت مک دی اوڑک نو مک جاوے ساڈی دولت پاک محمد جو اللہ نال ملاوے. ایسے انہیں انچی نا 6000 قیدی بنا لے. آخری گل کریے اذان دا ٹائم ہو گیا. انہاں قیدیاں چ نبی دی بہن شیما بھی سی تے ماں حلیمہ بھی سی. ہاتھ کڑی لگی ہے کہندیاں نے وے نبی دے سپاہیو تھوڑا جرنیل کتے وے کہنے لگے اماں تو یہود نے تو ساڈے نبی نو کی کہنا ہے تے آندی ایک کاری ملاؤ تے صحیح جدو اکھاں چکھاں مل گیاں سارے راز ہی کھل جان گے. ہائے نبی دا دور خیمہ لگا ہے تے قاضی صاحب لکھ دے نے بہن دی ملاقات اج 55 سال بعد لگی ہے ہن تے مفتی صاحب جدو بہن گئی نا سامنے پائی متی اس طرح کر کے نا اپنے بازو تو کپڑا تاں کر دیے آندی ہے وے ویرا میں تینوں چھوٹیا ہوندیا لوریاں دیندی رہی ہاں اے تو ایک دن دندی وڈی سی جدا نشان اجے بھی ہے وے
تے میرے پیغمبر دیاں چیخاں نکل جاندیاں نے تے پتہ کی آندی ہے آندی ہے سن وے پیر پیران دے پیرا تو بیٹھے وچ کچہری میں پردیسن دور ڈراڈی تے گل سن ایک میری اسی غریب کنگال نمانے تے تسی سردار اچیرے دکھا درداں دیاں گلاں کرنیاں نے کچھ میں نال او تیرے پتہ کیا آندی ہے سن وے ویرا بدر منیرا تے عالم دیا سردارا میں تیری پین رضائی تے تو میں ویر پیارا تو ساڑے کر وچ پروش پائی تے گلاں یاد کرائیاں میں شیماں میری ماں حلیمہ اسی دوویں تیریاں دائیاں ماں میری سی دودھ پلاندی تے میں سا تینوں چاندی نال محبت تینوں چاندی تے سارا دن کڈاندی آج تو بن گیا پیر جگاندہ پراوانو عظمتہ ملن تے پہنانو مان بڑے ہوندے نے آج تو بن گیا پیر جگاندہ تے پائے شان اچیرا ایسے صحابہ تیرے پکڑ لے اندائی کنبہ قبیلہ میرا آج ویرا میں کئی دی ہو گے آئی تیرے دوارے اے گل سن کے چھم چھم رو بے اللہ دے نبی پیارے پہنا دیاں پراپٹیاں تے ہضم کرنے والو پہنا دے حق مارن والے آ پہنا نو آئیاں دروازیاں دے اتے ٹھڈے مارن والے آ چڑکان دین والے آ ویخ میرے محبوب دا رضائی پہننا کی کردار ہے آقا علیہ السلام موڑے آؤ تو چادر لا کے پاک رسول الہی ہیٹھ وشائی شیمہ کارن ہیٹھ وشائی حلیمہ کارن تے ادبہ نال بٹھائی صحابہ نے نفرت کی تھی اے غیر مذہب دی مائی حضرت پاک مزمل کیوں کر اس دیٹھ وشائی نبی کیا نہ نفرت کریو اللہ ٹور لے آندی اے جے میری پین شیمہ جو رہی ہے منو کھڑان دی اے جے میری ماں حلیمہ جو رہی ہے دودھ پلان دی حکم دیتا صحابہ تائیں رب دے رسول پیارے ادب و احترامو شیمہ حلیمہ دے پاروں چھڑ دیو کئی دی سارے جب حضرت نے کئی دیاں تائیں اپنا حکم سنایا پہن شیمہ دے کئی دیاں سن کے وہ کلمہ بول سنایا یہ 6000 ہی پڑھ لیں دے وانا شہدو اللہ الہ
الہ الا اللہ وحدہ لا شریک لہ ونشہد ان محمدن عبدہ ورسولہ 2000 ہوتے تھے 6000 تھے کیوں کلمہ پڑھے 8000 نے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وَإِنَّ لَكَ لَأَجْرًا غَيْرَ مَمْنُونٍ وَإِنَّكَ لَعَلَىٰ خُلُقٍ عَظِيمٍ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب اللہ جنہیں مسلمان بیمار نے صحت عطا فرما اللہ جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما اللہ قبر دی کال کوٹھی بڑی سخت ہے قبر دے سپ تے ٹھوئے بڑے زریلے نے اللہ ساڑے گناہاں نیکیاں بنا دے اللہ میدان محشر دیاں ذلتاں کولو محفوظ کر لئی اللہ قبر حشر دیاں ذلتاں کولو بچا لئی اللہ ساڑے بوڑے ماں باپ جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا دے اللہ ساڑے عزیز و اقارب دنیا تو چلے گئے اللہ انہاں دیاں قبرانو جنت دیاں کیاریاں بنا دے میرے اللہ تو جاننے دن کتے رات کتے کردہ خیال لئی اللہ زندگی تیرا قرآن سنا دیا گزر چلیے اللہ اے زندگی دی ساری تبلیغ قبول کر لے اللہ اس تبلیغ نو میرے ماں باپ دی کامیابی میرے چاچیاں دی کامیابی دا سبب بنا دے اللہ جنہاں نو اولاداں نہیں دتیاں نیک اولاداں دے دے اللہ میریاں ماواں بہنا جتنیاں بیٹیاں آئیاں اللہ سب دانا قبول فرما میرے اللہ اللہ اس مرکز نو قیامت دیاں دیواراں تک آباد فرما اللہ جنہ دیاں ماواں بیمار نے شفاواں عطا فرما اللہ میری اہلیہ دی قبر نو جنت دی کیاری بنا اللہم ادخلها الجنت الفردوس وَإِذْهَا مِنْ عَذَابِ الْقَبْرِ وَمِنْ عَذَابِ النَّارِ اللہم نور قبرها اللہم برد قبرها اللہم اجعل قبرها روضة من ریاض الجنہ میرے اللہ بڑے بڑے پریشان بڑے بڑے تنگ حال اس مجمع چ بیٹھے نے اللہ سب دیاں پریشانیاں نو آسانیاں چ بدل دے میرے اللہ میرا بیٹا عتیق کنی دیر ہو گئی ہے 4 پائی تے پہ ہے اللہ میرے اس بیٹے نو شفا عطا کر دے اللہ اولاداں دے دکھ نہیں برداشت ہو دے اولاداں دی ازمائش برداشت نہیں کر سکدے اللہ میرے عتیق نو صحت عطا کر دے اللہ میرے مفتی صاحب دے بیٹے عبداللہ نو بھی اللہ بہت بڑا دین دا عالم بنا خطیب بنا اللہ پائی مرتضی دی ماں نو صحت عطا فرما اللہ دے بچیاں نو بھی عالم دین بنا اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اللہ نیک بنا میرے اللہ قیامت نو نبی دے سونے ہتھاں وچوں حوض کوثر دا پانی نصیب فرما اللہ نبی دی شفاعت نصیب فرما اللہ دن رات دے پروگرام اپنی بارگاہ قبول فرما میرے اللہ سڑیاں اولاداں نو اللہ نیک بنا
اللہ میرے بچیاں نو بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما اللہ جنہاں نو نریاں بیٹیاں دیتیاں نہیں بیٹے عطا فرما اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں نیک بیٹیاں عطا فرما اللہ میرے 5 بیٹیاں نو دین دے عالم بنا قرآن دے قاری بنا قرآن دے حافظ بنا اللہ دین دے عظیم دائی بنا اللہ جنہ جنہ دیاں اولاداں نے اللہ انہاں واسطے صدقہ جاریہ بنا میرے اللہ ساڈے گناہاں نو معاف فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم اللہ میرا بچہ پائی ہے مطیع الرحمن ہے اللہ دی جوانی علم و عمل چ برکتہ عطا فرما میرے اللہ جتنے علماء تشریف فرمانے اللہ سب دیاں جوانیاں چ برکتہ عطا فرما میرے عزیز رشتہ دار بھی تشریف فرمانے سب دیاں پریشانیاں دور فرما اللہ جتنے مسلمان ہسپتالہ کراج بیمار پہنے شفاواں عطا فرما اللہ اس ملک پاکستان نو مرزائیت دے گندے پودے تو پاک فرما اللہ انہاں مرزائیاں گندیاں کولوں اللہ اس پاکستان نو پاک فرما اللہ جڑے اسلام واسطے نئے بل پیش کر دینے اللہ انہاں سارے انو نستو نابود فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمدللہ رب العالمین